امام کائنات دی پوری زندگی ساڈے لئی بہترین نمونہ ہے. کیوں؟ قرآن کہی جاندا ہے، فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. نبی پاک دی زندگی بہترین نمونہ. میرے پاک پیغمبر جدوں امی دی یاد آ جاندی ماں دے وچھوڑے اندر آنسو بہان لگ جاندے، رون لگ پیندے. یا امی دی عمر دی کوئی خاتون نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آوندی، میرے پاک پیغمبر اپنی ماں نو یاد کر کے رون لگ پیندے. او محبتاں، او پیار. حضرات میری طرف ویکھیا جے، ایک دن جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو خبر ملی، سونے ہو فاطمہ بنت اسد تواڈی سکی چاچی علی پاک دی مائے حسنین کریمین دی دادی ہے رضی اللہ تعالی عنہا سیدہ فاطمہ فوت ہو گئیاں نے. جگاں دے پیر جناب محمد اجے سارے نہیں بولے، پھر کہہ دیو صلی اللہ، بولو ذرا اچھی کہہ دیو. حسنین کریمین رضی اللہ تعالی عنہما دی دادی جان دا تذکرہ کرن لگا ہوا. سیدنا علی پاک دی ماں فاطمہ بنت اسد دا تذکرہ کرن لگا ہوا رضی اللہ تعالی عنہا. حضرات میری طرف ویکھیا جے، سیدنا علی پاک اہل بیت نا محبت ایمان دا حصہ ہے. ایمان دا جوزتے ایمان دا معیار جویں صحابہ اکرام دا ادب و احترام حضرات ضروری ہے، انج اہل بیت دا ادب و احترام بھی ضروری ہے. حسین پاک نال محبت ایمان دا حصہ. جے گل آ گئی ہے تے دو جملے سنا دینا، جے تواڈی سبحان اللہ نکلی تے جملے مکمل کراں گا، ورنہ ایتھے ہی چھڑ دیاں گا. اے سنو ذرا محبت نال حضرت حسین سب کو رضی اللہ بولو. رضی اللہ تعالیٰ نو کون نے چین دین دے قرار دین دے وینا حسین دا سینہ ٹھار دین دے اور چین دین دے قرار دین دے وینا حسین دا سینہ ٹھار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے. حدیث مصطفیٰ دا ترجمہ او کو نانا موڑے ہاتھ چیندہ، او کو نانا موڑے ہاتھ چیندہ، سو رب دی بوں سے دیندہ، سو رب دی بوں سے دیندہ. زبان چشا کے بھوکو تار دین دے وینا حسین دا سینہ ٹھار دین دے. میں جملہ دوبارہ پڑھا تو ذرا محبت نہ جاگ کے سنو. اون کو نانا موٹے ہاتھ چیندہ، سو رب دی بوں سے دیندہ، سو رب دی بوں سے دیندہ. زبان چشا کے بھوکو تار دین دے وینا حسین دا سینہ ٹھار دین دے. نام حسین دا پیارا نیارا، نام حسین دا پیارا نیارا، ہو چنگا لگدا اندے نانے دا نارا. اور نام حسین دا پیارا نیارا، ہو سکو چنگا لگدا اندے نانے دا نارا. نا جگر مومن دا او ٹھار دین دے، جگر مومن دا او ٹھار دین دے وینا حسین دا سینہ ٹھار دین دے. چین دین دے، چین دین دے
قرار دیندے وینا حسین دا سینہ ٹھار دیندے رضی اللہ تعالیٰ نو حسین دی دادی جان فاطمہ بنت اسد ایک فاطمہ میرے پیغمبر دی بیٹی ہے رضی اللہ تعالیٰ عنہا اے فاطمہ بنت اسد نبی پاک دی سکی چاچی ہے تے نبی پاک دی دادی دا نام بھی فاطمہ ہے ایک فاطمہ عمر ابن خطاب دی بہن بھی ہے لیکن میں حضرت علی پاک دی والدہ ماجدہ حسنین کریمین دی دادی جان فاطمہ بنت اسد کا تذکرہ کرنا چاہنا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر نو پیغام ملیا سونے تواڈی چاچی اماں فوت ہوئیاں نے حضور حضرات میری طرف ویکھیا جے حضور جلدی نال تر پے اپنی چاچی دی لاش دے کول آئے میت پئی ہوئی ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم روئی جاندے اکھاں چوں آنسو بہائی جاندے نے تے میرے پیغمبر روندیاں فرماندے نے اے میرے اللہ اس میری ماں نو معاف کر دے یا اللہ میری امی نو معاف کر دے میری چاچی دے درجات بلند کر دے اے میرے اللہ اے میری چاچی میری امی دی منند سی میری ماں دے بعد اس میری چاچی نے میریاں بڑیاں خدمتاں کیتیاں اے میرے اللہ اس میری چاچی نے ماں والا پیار بھی دیتا ہے تے میں نو چاچی والیاں محبتاں بھی دیتیاں ماں دی کمی نہیں رہن دیتی یا اللہ میری امی جیسی میری چاچی نو معاف کر دے نبی پاک فرماندے نے صحابیو اے میری چاچی خود بھکیاں رہ کے میں نو کھلاندی خود بھکیاں رہ کے میں نو پلاندی اپنے بچیاں نو پہلے کھانا نہیں سیندی پہلے کھانا میرے اگے پیش کر دی پہلے دودھ دا پیالہ پیش کرنا ہوندا پہلے میں نو پلاندی میرے پاک پیغمبر دعاواں کر رہے فرمایا اسامہ بن زید ابو ایوب انصاری اور جاؤ میرے پاک پیغمبر نے فرمایا جاؤ جنت البقیع دے اندر جا کے قبر کھودو کچی لحد والی قبر میری چاچی لی بناؤ حضرات قبر کھودی گئی ادھر میرے آقا علیہ السلام نے اپنا کرتا اتاریا کرتا دیتا فرمایا بی بیو میری چاچی نو چنگی طرح غسل دیو اے میرا کرتا میری چاچی نو کفن دے طور تے پہنا دے آجے حضرات نبی پاک تر پہ میرے آقا فرماندے نے میں ذرا قبر دا جائزہ لے کے آواں قبرستان نو تر پہ نے حضرات قبر دا اوپر والا حصہ تیار ہویا اجے نیچے والے حصے نو دیر آقا فرماندے نے صحابیو رک جاؤ میں قبر آپ تیار کرنا نیچے لحد میرے آقا نے تیار کی تھی امام کائنات مٹی دے بوک پر کے بار سٹی جاندے اپنی چاچی لی قبر تیار کری جاندے جدو قبر تیار ہو گئی صحابی بیان کر دینے آمینہ دلال قبر اندر لیٹ گئے اللہ کو جڑی گل میں دسنا چاہنا میرے مرشد قبر اندر لمحے پہ گئے لیٹ گئے قبر اندر رو کے فرمایا میرے اللہ اس میری چاچی نو معاف کر دے رضی اللہ تعالی عنہا اے چاچی ماں دی منندے صحابیہ وی تے نبی پاک دی چاچی وی اے میرے اللہ میری ماں آمینہ دیسوں پردیس جدائیاں دے گئی اے عرشاں والے ربا اے میری ماں جنہیں آمینہ دے بعد میری ماں والیاں خدمتاں کی دیاں نے میں دعا کرنا یا اللہ میری ماں نو معاف کر دے اس میری چچی نو معاف کر دے میرے مرشد پاک نو آج چچی فاطمہ بنت اسد دی وفات اپنی ماں آمینہ دیاں جدائیاں او زخم دوبارہ تازہ ہو گئے آقا روئی جاندے قبر اندر لیٹ کے دعا کری جاندے دعا کر کے نبی پاک باہر نکلے تے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی کتھے وے رضی اللہ تعالیٰ نو علی ایک نکرے ماں دی جدائی اندر روئی جاندہ ہے
ہائے میرے اللہ حضرت علی پاک دی سکی ماں سیدہ فاطمہ بنت اسد علی مولا علی رضی اللہ تعالیٰ نو روئی جاندے نے آقا فرماندے نے علی اگے بڑھ اپنی ماں دی میت نو لاش نو لحد والی قبر اندر اتار دے لوگو اس جوان دے دل تے کیا گزردی ہوئے گی دودھ پلان والی ماں حضرات بچپن اندر محبتاں نال پالن والی ماں اور جیڑی گل بڑا برا نہ مننے جیڑی گل ابو نہ مننے او گل ماں ہس کے من لیندی ہے او ماں محبتاں کرن والی ماں آج علی پاک اپنے ہتھاں نال ماں جدائیاں دے گئی اللہ دے اندر اتار دے پے تے زارو قطار آنسو مٹی دے اندر مل دے پینے یا اللہ جنہ دیا ماں تر گئیاں انہ دیا قبران و جنت باغ بنا دے پھر کہہ دیو آمین کہہ دیو حضرات ماں دی جدائی انہوں پچھو جن دی ماں دنیا تو چلی گئی ہے سنو ذرا ایک جملہ تیان نال محبت نہ جملہ سنے آنجے حضرات میری طرف ایکھو اور پوت پاویں برا ہوئے ماں برا کہندی نہیں مار کے بھی بچے آندہ دکھ کدی سہندی نہیں اور لگن دیندی نہیں لوگو تتی ہوا ماواں جدوں مار جاندیاں دکھ دنیا دے گھیرا لیندے پا ماواں جدوں مار جاندیاں اپنی ماواں والی ٹھنڈ کون پاندا ہے منہ متھا چم کے تے سینے کون لاندا ہے کون منگ دے مگروں دعا ماواں جدوں مر جاندیاں اوے اپنے پرائے سارے مکھ موڑ لیندے نے سمجھ یتیم سارے دل توڑ دیندے نے اوے اپنے پرائے سارے مکھ موڑ لیندے نے سمجھ یتیم سارے دل توڑ دیندے نے رہندے دل وچ دل والے چاہ ماواں جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں ہو پت گھر آ ماواں جدوں مر جاندیاں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی اپنی ماں سیدہ فاطمہ بنت اسد دی میت نو لحد اندر اتارو رو رو کے پتر نے حضرات ماں دا وچھوڑا برداشت کیتا ماں نو لحد اندر اتاریا جدوں دعا کر لئی میرے پاک پیغمبر علیہ السلام مٹی پارے نے مٹی بھی پا لئی ہن دعا بھی کر لئیے میرے آقا پھر بھی روئی جاندے فرمائے یا اللہ میری ماں دی اس قبر نو جنت دا باغ بنا دے امیاں کیڑا کیڑا دکھ بھولا امی دی جدائی ماں دی جدائی اجے گل سمجھ نہیں آئی تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دی گل سنا دینا وا صحیح روایات اندر ہوندے جگاں دے پیر نے علی پاک دے نال جدوں فاطمہ دا نکاح کیتا الوداع کرن لگے میرے آقا صحابہ دے اندر بیٹھے نکاح ہو گیا ان رستی دا ٹیم میں سیدہ فاطمہ نو دلہن بنایا گیا دلہن کی بنانا کوئی نویاں پوشاکاں نہیں سمندری والے ہو اوہی کپڑیاں دا پرانا جوڑا تو کے دوبارہ پہنا دیتا گیا اے خاتون جنت جنتی بی بیاں دی سردار فاطمہ حسنین دی اماں جان فاطمہ علی دی زوجہ محترمہ فاطمہ میرے پاک پیغمبر دے دل دا چین تے قرار فاطمہ رضی اللہ تعالی عنہ نمیں جوڑے کوئی نہیں اوہی پرانے
بوسیدہ وہی کپڑے دھو کے دوبارہ پہنا دیتے گئے سیدہ فاطمہ نو علی پاک نال وداع کرن دا موقع آیا ہے تے میری تیری اماں جان ام سلمہ کہہ دو رضی اللہ تعالی عنہ ماں جی ام سلمہ نالے بیٹی نو الوداع کر رہی ہیں حضرات رو کے گل کہہ دیتی اور سمندری والے ہو جوان بیٹی جوان بہن کروں الوداع کر دیا ابو دے دل تے بھی گران گزر دیئے امی دے دل تے بھی دکھڑے گران گزر دینے حضرات جے ماپے زندون روک روک کے الوداع کر دینے تے جیڑیاں بیٹیاں دے باپ تر گئے جنہ دیاں ماما تر گئیاں حضرات انہاں واسطے تے مصیبتاں دے پہاڑ ٹہ جاندے نے اجے امی خدیجہ کوئی نہیں سکا کوئی ماں جمعہ پراوی تے فاطمہ دا کوئی نہیں حضرات ابو الوداع کرن لگا تے ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ دے منہ وچوں نکل گیا کاش نی بیٹی فاطمہ کاش اج تیری امی خدیجہ زندہ ہوندی کاش اج خدیجہ زندہ ہوندی کنا چاوانا الوداع کر دی بس اے گل کرن دی دیر سیدہ فاطمہ دے صبر دے بند ٹوٹ پے زارو قطار روئی جاندیاں میرے مرشد پاک فرماندے نے ام سلمہ کس موقع تے خدیجہ نو یاد کرا دیتا واہ خدیجہ خدیجہ اسی امام کائنات فرماندے نے ام سلمہ میں نو خدیجہ کیا کر دی اے محبوبہ انج لگتا ہے جویں چھوٹی بیٹی فاطمہ دی شادی دے موقع تے میں دنیا ہی چھڑ جاندے اور لوگوں جویں بیمار ماپے دکھی مجبور ماپے آندنے نے میرا پتر اے میری بیٹی اندے جلدی ہاتھ پیلے کر دیو انج لگدا ہے جویں میں دنیا ہی چھڈ جانا ہے آقا فرماندے نے مینوں خدیجہ کیا کر دی سونیو انج لگدا ہے جویں میں دنیا چھڈ جانا ہے ہائے میرے اللہ یا اللہ جنہاں دیاں ماواں زندہ نے قدر دی توفیق دے دے حضرات جنہاں دیاں تر گئیاں ماں دا وچھوڑا کیے دو تین جملے سن لو ماں دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا ماں دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا جنتاں دے بوٹیاں والی چھانا گواویں ربا کنا سونا بوٹا اے کنا سونا بوٹا اے دنیا تے لایا تو کنا سونا بوٹا اے دنیا تے لایا تو پھل اس بوٹے جیا کوئی نہ بنایا تو ٹینیاں تے پتیاں نو ٹوٹن تو بچاویں ربا ماں دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا ماں دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا روندے نے بچے جدوں اجڑ گلزار جاندی اوندی یاد جدوں آکے بہار جاندی ساواں نال جیون والی اور ساواں نال جیون والی ماں نہ گواویں ربا ماں دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا اور ماں جیا درد کوئی ویروں اور نہیں اور ماں جیا درد کوئی ویروں نہیں جانتا ماں دے قدماں تھلے سکھ ہے جہان دا اور ماں دے قدماں تھلے سکھ ہے جہان دا ماں دی رضا تے خوش ساڈے تے ہو جا باپ ماں دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا اور ماں دیا سچا سوتا کتھوں بھی نہیں لبدا اور ماں
جیا سچا سودا کتوں بھی نہیں لبدا سٹ لگے پت نو تے دل ماں دا حل دا ایڈی ہمدردی والا ساک نہ گواویں ربا ماں دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا جنتاں دے بوٹے والی چھان نہ گواویں ربا ماں دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا ماں دی غلامی وچ ہوندے نے گزارے چنگے ماں دی غلامی وچ اوے امی دی حیاتی زندگی وچ ہوندے نے گزارے چنگے ماں سینے لاوے پتر ہون پاویں مندے او ماں سینے لاوے پتر ہون پاویں مندے ماں دی سو ماں دی سیوا وچ او ماں دی خدمت وچ او ماں دی سیوا وچ زندگی مکاویں ربا ماں دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا اے جنتاں دے بوٹیاں والی چھان نہ گواویں ربا ماں دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا سیدہ فاطمہ رو رہیاں نے میرے پاک پیغمبر آئے فرمایا بیٹی فاطمہ حوصلہ کر بیٹیے میں تیرا ابو جن جوگا ہے وہاں تینو تیری ماں والا پیار بھی دیواں گا ابو والا پیار بھی دیواں گا حضرات حوصلے واسطے تے گلاں ٹھیک نے لیکن ماں دیاں محبتاں ماں والا پیار ماں ہی دے سکدی ہے میرے آقا بھی امی دی جدائی اندر روئے علی پاک بھی امی دی جدائی اندر روئے سیدہ فاطمہ اپنی ماں ختیجہ دے وچھوڑے اندر روئی امیاں کیڑی کیڑی گل سناواں ایک دن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم گھر دے اندر تشریف فرما اے نبوت تو پہلاں دیاں باتاں باہروں دروازہ کھٹ گیا سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دے گھر میرے پاک پیغمبر اپنی بیوی نال محوے گفتگو نے گھر دے اندر بیٹھے دروازہ کھٹ گیا دروازہ کھٹکھٹان والی کوئی بی بی باہروں آواز مار کے آندی ہے بیٹا محمد اے بیٹے محمد میرے پاک پیغمبر علیہ السلام جلدی نال تڑپ کے دروازے دی طرف دوڑ پے میرے آقا کالے کالے بوئے دی طرف تر پے سیدہ خدیجہ فرماندیاں نے محبوبہ گل کی جلدی جلدی دروازے دی طرف جا رہے ہو میرے آقا فرماندے نے خدیجہ بوا کھٹکے ہے آواز آئیے نی میری خدیجہ میں نو انج لگ دائی جویں میری سکی ماں آمینہ قبرہ چوٹ کے بار میرے دروازے تے آ گئی ہے میری امی میں نو آوازہ مار دی پئی میری ماں میں نو آوازہ مار دی پئی ہے حضرات پوری زندگی میرے آقا امی نو یاد کرتے رہندے ماں دی جدائی اندر روندے رہندے فرمایا خدیجہ انج لگ دائی جویں میری ماں قبرہ چوٹ کے میرے دروازے تے آ گئی ہے آقا نے دروازہ کھولیا باہر ایک بڑی جی بی بی بڑی جی اماں چہرے تے سلوٹاں پئیاں حضرات وڈیری اماں دروازے تے کھڑی میرے آقا فرماندے نے مائے کون تو کنوں ملنائی تے انہیں نبی پاک دا ہاتھ پھڑیا ہاتھ پھڑ کے چومن لگ پئی آندھی میں میرے بیٹے محمد پہلے رج رج کے پتر دی زیارت کر لیں دے میں تعارف بھی کرا دینیاں ہاتھ چمی جاندی آندھی میں میرے بیٹے پہلی مرتبہ میں تینوں بچپن اندر ویکھیا تیری تھوڑی جی عمر سی دوجی واری اج تینوں
जवानी अंदर भी नहीं पईया हाथ चुम रही है रो रही है हाथ चुम रही है रो रही है मेरे आका फरमांदे ने माए अज तू पहला मैं तेनू मक्के अंदर नहीं हो वेखिया मैं तेनू नहीं हो पहचानिया नी मां तू कौन है ए रो के आंदी मेरे लाल ए मेरे बेटे क्या वाकई ही नहीं पहचानिया मैं तेरी दुध वाली रजाई मां हलीमा तेरे बूए ते आई मैं तेरी रजाई मां तेरे बूए ते आई खुदा दी कसम मेरे पाक पैगंबर दे दिल ते क्या गुजरी होएगी हुजूर ने बां फड़ी माए मैं सदके कुर्बान नी अम्मा अंदर तशरीफ ले आओ फरमाया खदीजा मेरी मां नू रब ने मेरे बूए ते टोर ले आंदा है और मावां नाल बदतमीजियां करने वालों और मां दा दिल दुखाने वालों और मां नाल बदतमीजियां ते गुस्ताखियां ते गल पीछे रह गई लोग मावां नू चपेड़ा मारते ने लोग मावां नू अज धक्के देंदे हाय मेरे अल्लाह ओ हजरात फिर जमीन क्यों ना फट जाए ज़लज़ले क्यों ना महंगाइयां ते तबाहियां क्यों ना मच जान सक्का पुत्र जदों मां नू चपेड़ा मारे फिर तूफान ते आने आने फिर ज़लज़ले ते ज़मीन फटनी फटनी और खुदा दी कसम जिस मां ने छाती दा दुध पिलाया 2 साल हजरात छाती दा दुध पिलाया उस मां दे कोल बह के हत्था नू सुंघ लिया कर नाखुना नू सुंघ लिया कर तेनू तेरा बचपन याद आ जाएगा उस मां ते अज जुल्म करना है और मुसलमान जिस मुर्शद दा कलमा पढ़े आई वो पैगंबर वेख ले मां दी कितनी कदर करने वाला नबी पाक दी रजाई मां बूए ते आई ते अपनी हकीकी मां आमिना याद आ गई अंदर लेके गए कपड़ा बिछाया मेरे पाक पैगंबर ने अपनी चादर उतार के नीचे बिछा दी फरमाया मां मेरी चादर दे ऊपर बह जा मां हलीमा रजाई मां चादर दे उत्ते बह गई ते जग्गां दे पीर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हाथ फड़ के मां दा चुम्मी जांदे नी माए दस तेरा की हाल है नी अम्मा तेरा की हाल तबीयत कैसी नी मेरी माए मेरी बहन सीमा दा की हाल है अम्मा मेरे वीर अब्दुल्ला दा की हाल है बाबा हारस दा की हाल है मेरे आका हाल पुछदे पे ते मां हलीमा ने जेड़ी गल कही मावा वाले ओ कलेजा हला देन वाली गल बुरड़ी जी अम्मा रो के आंदी बेटा मैं मजबूर लाचार गुरबत दी सताई दुखां दी मारी ए मेरे बेटे मैं तेरे बूहे ते चल के आई कई दिन साडे चुल्हे अंदर अग नहीं बलदी तेरी बहन शीमा भुख दी वजह नाल हड्डियां दा टांचा बन चुकी है कई दिन कुछ पकदा नहीं मैं गुरबत दी सताई मैं मजबूरियां दी मारी दुखां दी सताई ए मेरे बेटे मैं तेरी मां रजाई दुध पिलाण वाली तैनू खिलाण वाली लोरियां देण वाली छाती दा दुध पिलाण वाली तेरी रजाई मां तेरे कोल तेरे बूहे ते साइल बन के आई कुछ आटा दाना कुछ अनाज लैण आई ए मेरे पुत्रा काश हो सकदा अजे भी मैं ना आउंदी पर मैं मजबूर हो के आई पुत्रा मैं तेरी मां तेरे कोल कुछ लैण आई अल्लाह दी रजा ली मां दी खिदमत कर दे लोको मां पैगंबर ते बूए ते रजाई आई मेरे मुर्शद पाक अम्मी दियां गल्लां सुन के रोई जांदे ने आ दुनिया दे लोको मां दी बेटा तू बचपन अंदर गया से बरकतां ही बरकतां तू वापसी आया बरकतां मुक गईयां अज बूए ते साइल बन के आई कुछ लैन आई और नौजवानों मेरा तुहाडा ओ
پیسہ جڑا امی تے خرچ ہوئے ابو تے خرچ ہوئے اندے نالوں بڑی سعادت دی گل ہی کوئی نہیں۔ دولتاں والے ہو امی دی صحت دا خیال کرو، دارو دوا لے کے دیا کرو، امی ابو نو اچھے کپڑے پہناؤ، اچھے کھانے کھلاؤ۔ اور خدا دی قسم اے مہمانہ ٹر جانے جدوں ماپیاں نے ٹر جانے پھر حضرات جدائی والے سیک بڑے اوکھے۔ ایک میں نو آندہ حضرت جی میرے لیے دعا کرنا، گڈی بٹھا کے رون لگ پیا۔ میں کیا گل کیے؟ آندہ امی یاد آ گئی، حضرت جی ابو بھی فوت ہو گیا تے ماں بھی فوت ہو گئی ہے، امی دا بچھوڑا۔ حضرت جی اسی 5 بھائیاں، ساڈی امی ابو نے اچار نہ روٹیاں کھا کے سانو پڑھایا لکھایا، ساڈیاں تربیتاں کیتیاں، غربتاں ویکھیاں، باپا بیمار لچار کلا محنتاں کرتا رہا، امی دن رات محنتاں کر کے سانو پڑھا لکھا گئے نے۔ حضرت جی ہن بینک بیلنس تے گڈیاں اللہ پاک نے رزق دی فراوانی کر دیتی ہے، لیکن امی بھی کوئی نہیں تے ابو بھی کوئی نہیں۔ جدوں ماپے زندہ ادو کرے کھانو ڈنگ داتا نہیں ہو۔ اج دولتاں رب نے دتیاں لیکن جمن والی ماں کوئی نہیں، پالن والا باپ کوئی نہیں۔ کاش ماپے زندہ ہوندے میں انہاں نو عمرہ کراندا، حجاں کراندا، خدمت کردا، پیر دباندا، میں اتنی دیر تک بستر تے نہ سوندا جب تک امی ابو نو راضی نہ کردا۔ ہائے میرے اللہ اے دل دیاں حسرتاں دل چ رہ گئیاں۔ حضرت جی میرے ماپیاں لی دعا کر دیو، اور میاں احساس دینا چاہنا خدا راج زندہ نے قدر کرو، جے ٹر جان گے تے پھر بعد پچھتان دا کیا فائدہ۔ اونا ویراں نو پوچھ نہیں جیندی امی کوئی نہیں، جیندی امی دنیا تو تر گئی، اگے جاندا خوشی خوشی اوندا خوشی خوشی۔ خدا دی قسم کر دے اندر جڑی گل کرنی ماں نال کرنی، کھان پین نو منگنا امی کول منگنا۔ حضرات میری طرف ویکھیا جے او ماں ہی نہیں رہی تے جوان دی زندگی ہنیر بن جاندی، بیٹیاں دی زندگی تیاں دی زندگی حضرات اندھیر بن جاندی ہے۔ میرے پاک پیغمبر اج ماں رضائی ماں حلیمہ دے کول بیٹھے، فرمایا مائے حوصلہ کر میں ضرور خدمت کرانگا، امی میرے کول رو میں خدمت کران۔ سیدہ حلیمہ میرے آقا کول 8 دن رہی ہیں، نبی پاک ون سونے کھانے کھلان دے رہے۔ ایک دن ماں دی محبوبہ میں واپسی جانا چاہنی ہوں، تیری بہن شیمہ انتظار کر دی ہوئے گی۔ میرے آقا فرماندے نے ختیجہ اے میری ماں حلیمہ ہی دودھ پلان والی ماں، ان دی خدمت کر کوئی تحفے گفٹ دے دے۔ میرے مرشد بازار گئے، 2 چادراں دوپٹے لے کے آئے، کپڑیاں دے جوڑے لے کے آئے۔ آقا فرماندے نے اماں اے کپڑیاں دا جوڑا تیرے لئی، اے کپڑیاں دی چادر تیرے لئی، اے دوپٹہ تیرے لئی نیمائے، اے چادر تے دوپٹہ تیرے لئی، اے کپڑیاں دا سوٹ میں تیرے لئی تحفہ لے کے آیا۔ اور ماں دے نال بدتمیزیاں کرنے والو، ماں باپ نو روان والو، نبی پاک نے رضائی ماں نو گفٹ دیتے نے، ایک کپڑیاں دا جوڑا ایک چادر، فرمایا میری بہن شیمہ نو دے دیویں، میری دودھ دی رضائی بہن شیمہ لی تحفہ۔ اور بہنہ دے سرا تو دوپٹے لان والے ہو ظالمو، اور بہنہ دا حق کھان والے ہو ظالمو، بہنہ دیاں وراثتاں نپن والے ہو ویرو۔ خدا دی قسم اج پائی بہنہ دیاں دکاناں کھا جاندا ہے، زمیناں کھا جاندا ہے، مربے کھا جاندا ہے۔ اور اج پائی بہنہ تے ظلم کرتا ہے، زیادتیاں کرتا ہے، وراثتاں ہڑپ کر جاندا ہے۔ میں قربان جاواں جس مرشد دا کلمہ پڑھیا ہے وہ دودھ دی رضائی پہن لئی کپڑے تحفے دے رہا۔ میرے
آقا تورن لگے سیدہ خدیجہ آئیاں فرمایا سونےو اے 40 بکریاں تواڈی ماں حلیمہ لی تحفہ لے آئی ہیں اے 40 بکریاں نے ایک اونٹ غلے نہ لدیا اناج نہ لدیا میرے آقا ماں حلیمہ نو توڑ دے پینے حضرات نبی پاک ماں حلیمہ نو توڑ دے پے اونٹ بھی دتا غلہ بھی دتا اناج بھی دتا 40 بکریاں بھی ماں اونٹ تے بیٹھی امام کائنات نے مہارا پھڑیاں فرمایا مائے ایک میرے نال وعدہ کر نی اماں جدوں اے مال مک جائے گا دوبارہ اپنے بیٹے محمد کو ضرور آئیں گی دوبارہ اپنے بیٹے کو ضرور آئیں گی سونےو میرے ویریوں میرے بزرگوں میں گل سمجھانا چاہنا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم جتھے پوری زندگی اپنی امی دی جدائی اندر روندے اوتھے امی دی کوئی سہیلی یا امی دے تعلق والی بی بی امی دی ہم عمر بی بی اوندی آقا حسن سلوک کر دے حضرات حسن سلوک کر دے میری طرف کھیا جے اللہ ذوالجلال دا قرآن آندا ہے اللہ فرماندے نے لوگو اپنی ماواں دی قدر کرو ماواں دی عزت کرو کیوں اے سنو دھیان نال فرمایا حملتہ امہ کرہا وضعته کرہا وحملہ وفیصالہ 30 شہرا اور پوری زندگی بندہ امی دی قدمت پہ کی خدمت کرے حضرات جدو ماں نے جمعہ جڑی تکلیف ہوئی حق اوندہ بھی ادا نہیں ہوندہ امیاں مر جانے سارے نے ٹر جانے انہاں ماں پیاں دی قدر کریا کر عزت کریا کر پھر بھائیاں دی پرزور فرمائے دو جملے نہ دھوپرنی نہ چھان بندے نہ دھوپرنی نہ چھان بندیا نہ پیورنا نہ ماں بندیا ہر شین آخر مٹ جانا ایک رہنا رب دا نام بندیا نہ دھوپرنی نہ چھان بندیا نہ پیورنا نہ ماں بندیا اے باپ سران دے تاج نے ہوندے ویر مرن کنڈ خالی ماوا باج محمد بخشا اتے کون کرے رکھوالی ویر ویران دے دردی ہوندے تے ویر ویران دیا باواں باپ سران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں او شام پئی اتے دیگر ویلا اتے پنچھی گھرانو آئے نیام دے محمد بخشا تے موت جنانو لے جائے بڑے عرصے بعد بھائیاں دی پرزور فرمائش تے کوئی چند جملے پڑھنا چاہنا حضرات بیٹی امی فوت ہو گئی امی دی جدائی اندر اے بیٹی نے رو رو کے جڑیاں گلاں کی تھیاں نے حضرات آنا ہو چند گلاں سن لے آجے ایک بیٹی امی دی جدائی اندر ماں دا بچھوڑا امی دے بچھوڑے اندر جڑی ماں بیٹی نے دکھاں پریاں گلاں کی تھیاں نے اے دو تین گلاں سنو تے پھر دعا کریے ماں مری تے رشتے ہی مک گئے کھیڑ سی ماں دیاں ساواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہندے ماں نال ماں مری تے رشتے ہی مک گئے کھیڑ سی ماں دیاں چاواں نال ماں
نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال کیویں اج دل تے گزری نال کسے دے ہووے نا میرے وانگو خون دے آنسو شالا کوئی بھی رووے نا کردی سے تو رخصت مینوں اپنی نیک دعاواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال اتنی جلدی وچ قبراں دے لالیا کیویں تو ڈیرائے نی مائے اتنی جلدی وچ قبراں دے لالیا کیویں تو ڈیرائے حال پوچھنا تیرے باجوں کسے بھی نہیں اج میرا ہے دکھ کسے نہیں بنڈنا میرا دکھ کسے نہیں بنڈنا میرا کسے نو کیوں رواواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال لکھاں نظم جڑی ترتیب اے حضرت حاجی حافظ اپنے ظفر صاحب فکاڑے والے حافظ اللہ تعالی اے جملے انہاں دے نے جڑے میرے کول پہنچے تے میں ملک اندر پڑھے نے حضرات اور بھی علماء نے پڑھے نے اے جملے ذرا سنیاں جے اللہ پاک حاجی ظفر صاحب نو تندرستی والی لمبی زندگی دے اونچی کہہ دو آمین لکھاں بھائی پر جائیاں ہون پر ماں والا پیار ملدا نہیں لکھاں بھائی پر جائیاں ہون پر ماں والا پیار ملدا نہیں کسے بھی سینے لا کے پوچھنا دکھ میرے دل دا نہیں اندر ہی اندر دکھ پی جاساں اپنیاں چند ساواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال دکھ سکھ ویلے ماں میری تو سا نال سا ملاوندی سیں دکھ سکھ ویلے ماں میری تو سا نال سا ملاوندی سیں آپ تمائے بھوکی رہ کے مینوں رج کھلاوندی سیں پکے ہن بھی چھوڑے پہ گئے پکے ہن بھی چھوڑے پہ گئے پیکیاں میریاں تھاواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال چہرہ تیرا دسدا نہیں نی مائے چہرہ تیرا دسدا نہیں پر یاداں تیریاں آوندیاں نے دکھاں بھریاں کالیاں راتاں مینوں وڈ وڈ کھاندیاں نے نیندراں میریاں اڈ گئیاں نے کسے نو کیوں جگاواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال پیکے ہوندے ماواں نال ایداں آون بن ماواں دے اے ایداں کیویں ہوندیاں نے ویکھ کے خوشیاں لوکاں دیاں میریاں اکھاں بھر بھر روندیاں نے ہن مچھلی وانگوں تڑپنا پینا ہن مچھی وانگوں تڑپنا پینا کسے نو کیوں تڑپاواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال ماں دی جدائی اندر ایک دکھی بیٹی ماں دے بچھوڑے اندر رو رو کے کہہ رہی ہے نی مائے بٹھایا مینوں وچ ڈولی دے اے جدائی سہ گئی سا ماں دا بچھوڑا ماں دی جدائی جملہ سنیا جے بیٹی رو رو کے کہہ رہی ہے بٹھایا مینوں وچ ڈولی دے اے جدائی سہ گئی سا پکی جدائی ماں والی سن کے ایتھے آ کے رہ گئی سا پکی جدائی ماں والی سن کے ایتھے آ کے رہ گئی سا ڈھانچہ بن کے لگی پھراں میں ڈھانچہ
بن کے لگی پھرا میں آخر چند ساواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال ماں مری تے رشتے ہی مک گئے کھیڑ سی ماں دیاں ساواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال رب ارحمہما کما ربیانی صغیرا